فرماؤ جی۔ نیک حاجات دی قبولیت واسطے بلندتر صلوات ساری صاحبان۔ دعائے ظہور حجت خدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تشکرہ ورزقاتہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد، رب صلی اللہ محمد وآل محمد۔ دعا ہے 14 دا خالق مالک اللہ تو سا تمام مومنین مومنات دا اس پاک صفحہ ازا وچھو رہے اپنی بارگاہ قبول و منظور فرماوے۔ یکم تو لے کے آج 9 محرم میرا مالک جڑیاں نیک حاجات لے کے کریم کربلا دے در تے آندے رہے ہو، تھوڑیاں نیک حاجات اپنی بارگاہ چ مستجاب فرماوے۔ دعا ہے 14 دی عزت دا واسطہ پوری دنیا چ کوئی مومن مومنہ بیمار ہے، بالخصوص میری والدہ بیمارین، میں نہ چیز دی طبیعت نہ سازی، عزت امام سجاد دا صدقہ مالک شفائے کامل عاجل عطا فرما۔ بے اولاد مومنین مومنات نو نواب کربلا دے 6 مہینے دے باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دے جھولے دا صدقہ اولاد نرین عطا فرما۔ اور حاضرین محفل جو میرا مالک کسی دا کوئی عزیز بے گناہ قید ہے، بغداد دے قیدی دی عزت دا واسطہ میرا مالک قیداں تو رہائی عطا فرما۔ آخر تے دعا منگدائیں نہ مجلسان دے حقیقی بانی، حقیقی وارث ذکر حسین علیہ السلام، حقیقی وارث خون حسین علیہ السلام، ساڑھے بہر میں آقا دا ظہور جلد جلد فرما۔ تمام دعا مندی مستجابی واسطے بلندتر صلوات تلاوت فرما۔ بار دیگر بلندتر صلوات۔ ایک دعا ہے ماسٹر محمد یونس عدیم صاحب، میرا مالک حسین دے پتران دا صدقہ تمام دینی دنیاوی پریشانیاں تو نجات عطا فرما۔ اجازت ہے ڈیوٹی دا آغاز کریے جی۔ 9 محرم تے اتنا گلا تھکنا بن دئی ہے تو چلو تھکی آواز نال جاگ دے عقیدے نال آئی دا بھی ذکر دا سجدہ پیش کریے با جماعت۔ بے خوف ہو رہی ہے عزاداری حسین، حسین دا ماتمی ماں دی جھولی تو لے کے آخری ساہ تک نہیں ڈردا۔ وجہ کیا ہے؟ بے خوف ہو رہی ہے عزاداری حسین، کیوں؟ دل کو سکون ہے کہ علمدار ساتھ ہے۔ غازی دا نوکر زندہ باد۔ بے خوف ہو رہی ہے عزاداری حسین، دل کو سکون ہے کہ علمدار ساتھ ہے، اور کاموں کی علیہ صدیوں سے ایک پل بھی یہ پنجہ نہ جھک سکا، کیوں؟ عباس تیرے ہاتھ پہ زہرا کا ہاتھ ہے۔ جیو عزت سیدہ دا صدقہ۔ اچھا جی، ٹھیک ہے جی جی، کوشش کردہ جی۔ مولا تو انور شان رنگ ایک چھلک دی سلوات پڑھو علماء دی ذات تے۔ بارے دیگر بلندتر سلوات۔ آج ہندو شاعرہ دا تذکرہ کریے، مسلمانہ دیاں شیعہ دیاں بڑیاں کر دیاں۔ ہندو شاعر دیوی روپ کماری، انہیں ویکھیا مسلمان خانہ کعبہ دا چکر لا رہے، طواف پہ کر دن، حاجیاں نو دیکھ کے نا دیوی روپ کماری لکھے، اور یہ گر علی کی ولایت کا تجھے اعتراف نہیں،
خطائیں تیری حضور خدا معاف نہیں. اور اگلی گل دا لطف لینا. آدھیے تم تن پہ جامع احرام دل میں بغض علی. بڑا سلامت رہے جی. ہندو شاعرہ دیوی روپ کماری پیا دیئے حاجی نو پیا دی. آدھی گر علی کی ولایت کا تجھے اعتراف نہیں تو خطائیں تیری حضور خدا معاف نہیں. آدھی تن پہ جامع احرام دل میں بغض علی. او ملا تیرے نصیب کے چکر ہیں یہ طواف نہیں. واہ حسین واہ حسین. اچھا کہ بولو حیدری. جا آج دیاں گلاں جڑی ہیں نا جی. چلو تھوڑا گلا گرم ہو جائے تاکہ میں سفین سنان جوگا ہو جاؤں. آج دیاں گلاں حسین دے ماتمی دی شان وچ، حسین دے عزادار دی عزت وچ، تہاڈی وکالت وچ میں اعلان کر کے سر تے قرآن چاہ کے گل کرن لگا. میں پیدا ہماری موت بھی بنتی ہے باعث مجلس، ہماری موت بھی بنتی ہے باعث مجلس. ہم اپنی زندگی نظر امام کرتے ہیں، ہم اپنی زندگی نظر امام کرتے ہیں. اور ہم اہل عشق کا ناتا ہے اس قبیلے سے جہاں کٹے ہوئے سر بھی کلام کرتے. بڑا سلامت رہے عزت علی دا صدقہ. ایک عیسائی ہے، سطر سنو تو قصیدہ شروع کر. عیسائی ویکھے ایک نیزے تے سر رہے جڑا کلام الہی پہ کر دے. ہن عیسائی پہ آدھا ہے اکبر دے بابے دا سر دیکھ کے نا نیزے تے عیسائی پہ آدھا ہے. وہ آدھا ہے سنا کی نوک پہ سر عالی شان کس کا ہے، یہ کون ہے جو خدا کی زبان بولتا ہے. اس دے عقیدے نو سلام اور لکھ سکدا سی جبریل دے پراں تے بلند حسین، سیدہ دی جھولی چ بلند حسین. نا وعدہ سنا کی نوک پہ سر عالی شان کس کا ہے، یہ کون ہے جو خدا کی زبان بولتا ہے. حیران ہو کیا دے ہمارے ہاں توحید کا یہی تصور ہے، بغیر جسم کے بس لا مکان بولتا ہے. حسین دا ماتمی سلامت رہو. بادشاہ حسین ارشد رنگ لاما پاک بی بی تو انو کسے کمینے دا محتاج نہ کرو. پکی گالے نہیں پڑھے. ایک قصیدہ اچھا جی مزید ہوئے دا جی تھوڑی دعا دا صدقہ اس آ چکے امانت نے اکبر دے بابے دی. تو میں تو دعا منگدا جدیں آوے ڈیوٹی دے دوران ہی آوے. مارو انج بھی جانا چنگا نہیں بندہ وارساں دے نال لگ کے مر جائے. لو جی قصیدہ اور منو نہیں علم وچ میں عشرے دے دوران پڑھا یا نہیں بھائیاں دسے کوئی نہیں پڑھیا تو چلو میرا دل نویں رنگ دا قصیدہ سفین سناواں. علی بادشاہ فرمایا اج میرا پتر لڑسی، اج میرا پتر سفین چ لڑسی. ادو حسن حسین بادشاہ کو لائے. بابا حکم علی بادشاہ پتران دے متھے چمکے نا امیر حسن تے کریم کربلا دا دو پتران دا متھا چمکے فرمایا حسن حسین تم دونوں مباہلے والے دن سے محمد کے بیٹے ہو. میں نے کہا آج میرا بیٹا لڑے گا. عباس جی بابا جان غازی قریبا کول آئے. جی بابا غازی اج توں سفین فتح کرنی. حکم ہو گیا بابا جان. اے جملہ اگر سمجھ آ گیا علمالے دی جنگ نظر آوے دی. علی بادشاہ پتر نو لے کے خیمے چ گئے جو اپنے ہاتھ ہی عباس نو تیار کرا. کل ایمان ید اللہ ہتھاں نال علمالے نو تیار کیتا. ممبر دی عزت دی قسم جدوں دووے پیو پتر خیمے چو باہر آئے نا کائنات دیاں نظراں دو علی کٹھے کھلوتے ہوئے ویکھے.
हैरान बंदे नाल गल मैं नहीं बिल्कुल ही कोई नहीं होंदी तो ना मैं वेखना वो मूँह वालों अली अली जैसा बना सकता है। इत्थे 11 साल का लमाला जदुल्ला ही हत्था नाल अली बादशाह पुत्र नूं ज़ीन च बिठाया। मौला दी कसम तुहाडी मुहब्बत च पढ़न लगा नहीं तो मैं उठदे मुसाहिब पढ़ना है। इत्थे जदुल्ला ही हत्था नाल पुत्र नूं ज़ीन च बिठाया राहवार दी बाग च हथ पाया। अली बादशाह दियां निगाहां अलमाले दे चेहरे ते अलमाले दियां निगाहां बाबे अली दे चेहरे ते। अली बादशाह पुत्र नूं मैदान च भेजण तो पहले जिहड़ी दुआ दित्ती है उत्थों मैं कसीदा शुरू किया करना। एक नारा तुसी सुनाओ तो मैं जैसा नारा होवे दा वैसा कलाम। अली बादशाह पुत्र दा मुँह चुम के जिहड़ी गल कीती लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी। साथ देना ते मेराज होवे दी है लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी। अलमाले आख्या बाबा पहला हमला कैसा करा पहला हमला कैसा करा। अली पुत्र का मुंह चुम के फरमाया लड़ जंगे सफीन जा गाजी पिया देंदई अली दुआ गाजी। याद आवे जवानी है दर्द याद आवे जवानी है दर्द इंज कर जंग दे इब्तदा गाजी। इंज कर जंग दी इब्तदा गाजी। अली बादशाह पूछा मेरा पुत्र अब्बास पहला हमला कैसा करना ही। गाजी शहनशाह ज़ीन तो लथन गाजी शहनशाह ज़ीन तो लथन प्यो दे कदमां ते हथ रख के पया दिन बाबा जी में हुक्म तमील कर सा। हाँ मेरा पुत्र अब्बास कियो जी तमील कर से पहला हमला कियो जा करना ही। अलमाला प्यो दे गो हाथ जोड़ के फरमा रहे जिसम रावा विच रोलस सारे हवावां विच उड़ सा। सलामतियाँ मैं जिगर रखसा थोड़े इश्क का मुल ही नहीं थोड़े इश्क का मुल ही नहीं। मौला दी कसम एक एक सार रखसा मिंबर ते अपना जिगर रखा दा जी जिमें होया हुण इश्क दी नमाज ही अदा ते करनी है ना जी। और जितना बंदा टुट के करे उतना लुत्फ है इस नमाज का लो लुत्फ लेना। अलमाले बादशाह प्यो दे कदमां ते हथ रख के फरमाया बाबा दसा कियो जे हमला करना है। जिसम रावां विच रुल सारे हवावां विच उड़ ऐसी तेग अज चलावनी बाबा मैं। जिसम रावां विच रुल सारे हवावां विच उड़ ऐसी तेग अज चलावनी बाबा मैं। तैनू कर सी अज राजी यारा सालां दा गाज जब सफीन दी मुकावनी बाबा मैं। किवें तैनू जबरील दे सी दादा के तैनू जबरील दे सी दादा के तैनू जबरील दे सी दादा के जिवे मुश्किल कुशा तेरा गाजी। वाह अब्बास वाह अब्बास वाह अब्बास। कसीदा जे पूरा सुनो तो पूरा पढ़ सा जी कंजूसी ना करे सा सलामत रहो। मेरा तवस्सल अलमाले नाल इस बादशाह की ड्यूटी च कोताही कोई नहीं जी।
ادو علی بادشاہ پتر نو میدان وچ بھیجے جناب مالک اشترا کے جناب مالک اشترا کہا یا علی غازی دی پہلی جنگ ایڈے وڈے میدان چ بھیج دیتا جے نہ غازی اس تو پہلے حملہ کرنا سکھے نہ غازی نو پتہ جنگ دا آغاز کی میں کرنا ہے علی بادشاہ فرمائے مالک اشتر سن سمجھتے یاد رکھ جڑا کسے کلو سکھے یا پڑھے او علی دا پتر نہیں ہوندا واہ یا علی واہ یا علی شیر بھی ایسا ہی پڑھ سا جناب مالک اشتر کھڑ گئے علی بادشاہ فرمایا آتنو میں اپنے پتر غازی دا ذاکر بن کے المال دا ذاکر بن کے لسان اللہ ذاکر بن گئی المال بادشاہ دی علی بادشاہ المال پتر دا ذاکر بن کے جناب مالک اشتر تے دوجے صحابیان پتر دا تعارف کرائے میرے وانگو سارا اے دعائے زارا ہٹ سی موزیاں دے سین چیر پھاڑ کے جنہوں پتہ ہے جدے دل تے علم عباس نصبے وستے رہو یا علی یا علی یا علی یا علی علی بادشاہ مسکرائیں اللہم علی بادشاہ مسکرائیں یا علی کل ایمان مسکرائیں صحابیوں دے پاس ڈیک کے پتر دا ذاکر بن کے فرما رہے ہیں میرے وانگو سارا اے دعائے زہرا ہے ہٹ سی موزیاں چیر پھاڑ کے میرے وانگو سارا ہے اے دعائے زہرا ہے ہٹ سی موزیاں چیر پھاڑ کے دین حق دسیرا اے شیر پتر میرا سر کٹے سے منکران دے تاڑ کے میں منا والے میں سرا بھج سن میں منا والے میں سرا بھج سن دسنا سبنو ہر جگہ غازی واہ عباس واہ عباس واہ عباس زندہ باد جیڑی بھی ہے دے چل چلے بھی نتیجہ روح شیر سنان لگا تو انہوں پتہ ہے عرب دے وچ دستور ہے جدو کوئی جنگ جو میدان چ ویندا ہے نا رجز پڑھدا ہے اپنا تعارف پڑھدا ہے کاموں کی آلے ایڈی وڈی 70 تو اڈے حوالے کرن لگا قدردان بیٹھے ہو میدان نیچ رز اپنا تعارف او پڑھ سکتا ہے جڑا پیو دادے اللہ ہوئے حلالی مامان دے پتران الکلام پیا کرنا غازی شہنشاہ میدانی چاہیں فوجیاں پوچھا تو کون ہے ماردہ علی وانگو میں ساڑھے اتنے سپاہی لمحہ کر سڑے نہیں اپنا تعارف چکرا 11 سال دا المالہ بادشاہ گھوڑے دی زینچ کھڑ گئے فوجیاں دے پاس سڑے کے بابے علی دے لہجے چ بول کے غازی شہنشاہ اپنا تعارف کرایا ہے بابا میرا حیدر او وفات حیبر اور بھتیجا میں جعفر تیار واہ عباس المالہ نسل دا محافظ ہوئے توڑے ہاتھ سلامت رہیں بسم اللہ کریں یا علی توڑیاں نسلان دی خیر غازی شہنشاہ زینچ کھڑ گئے فوجیاں دے پاس ڈیک کے فرما رہے ہیں بابا میرا حیدر ہے او وفات حیبر ہے اور بھتیجا میں جعفر تیار دا بابا میرا حیدر ہے او وفات حیبر ہے اور بھتیجا میں جعفر تیار دا ہتھ بھی ید اللائی حمزہ جئی کلائی ہاشمی لہو پہ آئے ٹھاٹھا ماردہ میں ازل تو حسین والا میں ازل تو حسین والا
میں ازل تو حسین والا میں قوادہ حسن بھیراغا یا علی جیو جیو جی آخری شیر آخر تسی سنو دے تو پورا پڑھسا آخری شیر ہے کہ وہ بچا کے پتہ نہیں کتنے لے جانے میں تن سنا دے ماں ایک سجیوں بھجیا سپاہی علی آگے ایک کھبیوں آئے علی آگے ایک سامنے آئے علی آگے ایک پچھوں آئے علی آگے جڑا چواں کٹھے ہوئے نا ایک چوک نما جاتے چواں کونیا چواں منا لیا دین علی آگے اللہ درجات بلند فرماوے بزرگ ذاکران دے وہ آدھے ہیں کہ کچھ سپاہیاں نا ایک سپاہی دے پچھے علماء اللہ بادشاہ لگیں وہ گھوڑے تو لے کے دوڑن لگ پیا اور نال علی سپاہی آکھیا مرے گھوڑے تے بے کے ناس ہونے کیا کال جیڑی میرے اندر ہے گھوڑے اندر تے نہیں جیڑی سوڑ منو ہے وہ گھوڑے تے نہیں علی آگے علی آگے علی آگے جڑا ہر دشمن علی دے موچو علی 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 دی صدا بلند ہوئی ہے عرشاں تے آواز توحید ہے سردار الملائکہ جبریل نو اللہ حکم دے کے پیدا ہے ونج میرے ولی نو آکھ میرے علی نو آکھ اللہ پیدا کیڑی گل جیڑے نام چین دین حق دا نعرہ لین دے اے اونا دیاں زبان تے علی علی زندہ باد نبی دے ٹور ونجن دے بعد رسول دی دھی روز مسلح تو رو کے آکھے اللہ کوئی ہک تا دے جڑے بہناں دے مانوں پہلے توڑے واسطے دعا منگدا اللہ توڑے بہناں دے مان سلامت رکھے انشاءاللہ توڑیاں بہناں توڑیاں خوشیاں ویکھن شین روز زخمی حالت مسلح تے نہ رو کہ اللہ تو ہک منگے علی بادشاہ کولا کہ ایک دن آدھن زہرا زخمی ہیں اے روز اللہ تو رو کے ہک کیا منگ دی ہیں بی بی رو کیا دی یا علی اللہ تو ہک پتر منگ دی ہیں علی فرمیندے نے زہرا تو ٹرنا لی ہیں زخمی ہیں علی نے کیوں پتر منگ دیئے رنی رسول دی دھی تے علی بادشاہ دے قدمہ تے ہاتھ رکھ کے سین فرمایا یا علی توڑی ولایت دی قسم اپنے واسطے نہیں تیریاں دھیاں واسطے منگنی یا علی میں ڈری ہوئیاں جنہ میں نے گھر آ کے مارے آئے متہ میرے بعد میریاں امن دیاں پلیاں بسم اللہ علی جائیاں آئے قبول فرماویں نہ تھکن علی قوم نہ تھکن اللہ آزادار حسین دا اکبر توڑے تے راضی ہوئے 4 شعبان المعظم رسول دی دھی دی دعا بن کے علماء اللہ فرش دے آیا وقت گزر داریا 4 سال دا سن ہویا غازی شہنشاہ دا ایک دن علماء اللہ دی پاک امائیں دروازے تے کھڑ گئے رات ہو گئی عباس گھر نہیں آیا بی بی پتر دے انتظار کر دے ان دروازے تے کھڑ گئے جی میں سردار کھڑ دیں 4 سال دا سن غازی شہنشاہ دا گلیاں دیاں ٹیکاں گھن دا گھر آیا سامنے جناب ام البنین سلام اللہ علیہ اتھے کھڑ گئے علماء اللہ بادشاہ سینج کھڑ کے نا جی میں سردار نوکرہ سامنے کھڑ دیں بی بی پتر دو ڈیک کے پوچھیا عباس جی اماں غازی آج اتنی دیر نال کیوں آئے ہیں پہلے تے شام ہون تو پہلے حویلی آؤں دیں آج رات دے اندھیرے کیوں آئے غازی شہنشاہ ماں دے قدمہ تے ہاتھ رکھیا دا اماں میں نے بھرا نہیں آون دیں دے او میں قربان ہوں جڑے اس جملے تے رننے ہوں تھوڑی عزت نو سلام میں نے بھرا نہیں آون دیں دے شہن پتر دے لب چوم کے فرمایا غازی تیرے کیڑے بھرا تو تا دنیا تے کلہ بھرائیں
अम्मा वो हसन हुसैन मेरे भिरा। हुण बीबी पुत्र दा सर चुम के फरमाया तू जो हसन हुसैन नु भिरा दें तेरी मां दा ना बतूल है। मैं कुर्बान होवां, मैं कुर्बान होवां। तू जो उन्होंने हसन हुसैन नु भिरा छड्डदा है तेरी मां दा ना सैयदा है। नहीं अम्मा हुक्म। बीबी फरमाया अज तो बाद छड्डे आकाजादा मुर्शदादा। पहला दर्स मां दा अलमाले नू। हाँ आका हसन हुसैन तो फारग थी कि कित्थे आवें। हुण रो पे अलमाला ते रो कहदा अम्मा मैंने भैणा नहीं आवन देंदियां। मैं सदके होवां जेड़े रोंदे बंदे नाल मेरी गल है। अम्मा मैंने भैणा नहीं आवन देंदियां। हुण झुकदी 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 अलमाले दी पाक अम्मा पुत्र दे बराबर हो गए। 4 साल दा सिन्ने अलमाले दा पुत्र दा सर चुम के फरमाया तू जो उन्होंने भैणा छड्डदे तेरी मां दी तस्बीह नमाज पढ़ींदी है। नहीं अम्मा वत मेरा लाल अज दूजा मां दा दर्श ही आखें मुर्शदादी आकाजादी भैणा न छड्डे। 2 दर्स मिले वक्त गुजरिया 32 साल दा अलमाला करबला दा मैदान। हुण जड़े भिरावां लियो भिरावां नूं वड्डे मान हुंदे ने भिरावां ते। 32 साल दा अलमाला खैमे दाखिल होया। अगे बैठी सैन फजल दी पाक अम्मा मेरी सैन गठड़ी पे बना दे। गठड़ी बना के हाँ न ला के दिए फजल दा बाबा तुसां ही अली दे पुत्र हो ओही वड्डे करीम इन तुहाडे अपने राजिन। मैं चली अपने घर अपने पेके अलमाला दे फजल दी मां क्यों तैयारी की टुर वंजण दी। रो क्या दिए सुबह दी 9 वारी हुसैन दी धी हाली मशक चाह के मेरे खैमे आइए ते मैं ना दिए चाची चाचे नू आख मेरा असगर तस्सा है। मैं हुसैन दे धियां पुत्रां तस्सा नहीं देख सकती। गाजी शहनशाह रोनन मिट्टी ते बह के ना इंज अलमाले बादशाह तलियां टेक के ते हसरत दी अंगल फेर के प्यादा है वाह गुरबता मेरा अल्लाह शाला मजबूर ही कोई ना वैन वो करां दा जिदे ते बीबी दी मोहर लगी हुई है जेड़ा भाई दा हुक्म है। मैनू हुसैन इजाजत नहीं देंदे। अजा फजल दी अम्मा नाल गल्लां पे कर देन 4 सालां दी सैन वत आ गए ते चाचे दे दामन नू छिक्की ला के पिया दिए चाचा अगर मैं इजाजत घिना देवां वत पानी घिना वेंदा। अगे अगे टुर पई 4 सालां दी सैन पिछे पिछे 32 साल दा अलमाला तेरी जिंदगी दराज फरमावे हंजवाना रोण वाला। पिछे पिछे 32 साल दा अब्बास अगे अगे 4 सालां दी सैन टुरदे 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 उत्था हैं जिथे करबला दा नवाब मिट्टी ते बह के प्यादा हाय मेरा अकबर जवान हाय मेरा कासिम। धी दाखिल हो गई भिरा बाहर खड़ गए। प्यू मिट्टी ते बैठा ते प्यू दा मोढ़ा हिला के दी बाबा कोई मेहमान मिलन आए। हुण अकबर दा बाबा थोड़े थका होए ना पुत्र दी मौत दा जवानों जानदा दरवाजे ते कौन है। फरमाया क्यों रुक गए दर ते अंदर आवाज। गाजी शहनशाह कोल आए सर झुका होया बाबा चाचे नू आख पानी ले आवे। हुण बोलिया नहीं साबना दा सुल्तान तलियां टेक के उठे ते भिरा दे मोढ़े ते सर रख के पिया दिन औखी इजाजत घे दिया अज तेरा सिफारिशी वड्डा है जा पानी ले आ। तुरन लगे पहला कदम चाया बस वैन दे करीब आ गया रज के पुरसा देसो ए पहला कदम अलमाले बादशाह चाया वत दामन नू छिकी आई ते 4 सालां दी सैन देख के पैया दी बाबा अगर नाराज ना होवे चाचे नू मश्क मैं पवावां। हुण जेड़े कदावर जवान बैठे हो तुसां जाणदे हो 4 सालां दे सिन दा ते 32 साल दा कद दा बड़ा फर्क होंदा है। हुसैन फरमांदे ने मेरी नाज़ां दी पल्ली होई धी तेरे चाचे दा कद बहुत दराज है और मिट्टियां ते बह के रोण वाले अजां शबीर कद दे दराज होण दा ना चाहे। 32 साल दा अब्बा झुकदा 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 हुसैन दी धी दे कदमां ते 4 सालां दी सैन दे कदमां ते हाथ रख के मदीने दो मुँह करके प्यादा है अम्मा पुत्र दियां वफावां वेख कदम हुसैन दी धी दे हाथ तेरे अलमाले दे। इजाजत मिली जंग दी नहीं
کئی بندے جنگ لڑی صفین جڑی میں سنا بیٹھا کربلا چ نہیں لڑیا تھوڑی چٹی داڑھی دی قسم اگر کربلا چ لڑیا ہویا اسی دھیاں بہنا لے کے مٹیاں تے نہ بوی ہے بھین بھرا دی چپ پچ مک جین تو لہ گئے اجازت ملی شبیر فرمایا ونج پانی لیا اے منظر بڑی قریب تو ویکھنا فطرت نال تعلق مصحب آل محمد دا اے شبیر بادشاہ اے کمبدا ہویا ہاتھ بھرا دے سجے موڈے تے رکھیا سجا رخسار بھرا دے کھبے موڈے تے رکھیا انج دووے بھرا ٹور پین میدان دے پاسے المالا 2 قدم چیندے شبیر 4 قدم ٹر دے تے سسکی لے کے نا جیڑا روندا پہ انہوں پتہ لگے دا روندی اکھی نال دھندلا نظر آمدے اکھاں چانسو المالے پہلا قدم چاہیا اکبر دے بابے دی پہلی سسکی نکلی غازی دوجا قدم چاہے حسین بادشاہ دی دوجی سسکی نکلی المالے تریجا قدم چاہے اکبر دے بابے دی کوک نکل گئی المالے چوتھا قدم چاہے اکبر دے بابے دیاں ڈھائیں بلند ہو گئیاں تے بھرا دا موڈا ہلا کے پیا دن المالا غازی شہنشاہ نیزہ زمین تو چکیا نا جنا مشق دے بعد نیزہ چکیا تے بھرانو ہان اللہ کے پیا دن غازی میں غریب ہاں اج اتنے ماریں جتنے بدلے میریاں بھینا بازار چکے ہن رو پہ ہن تواڈے توالی نجف دا کرم ہو گئے ہن آ گئی یہ بی بی بکیا چھوڑ کے اپنے المالے دی مکان جھلن آ گئی کائنات دی ملکہ تواڈے کول مکان جھلن انشاءاللہ اپنے دکھاں تے نہ روو اے غازی شہنشاہ سنیا نا جو اتنے ماریں جتنے بدلے شام دے بازار میریاں امن دیاں پلیاں بہنا دین غازی شہنشاہ نیزہ زمین تے سٹا ادھے تیری عزت دی قسم میں نہ لڑدا زین تے سوار ہوئے غازی آئی زمین تے آئے کاسے مانگو ٹکڑے آئی تقسیم تھی اور میں قربان ہوا چلو میں ایک توڑے کلو جملہ پوچھ دا امتحان نہیں دن راتی تو سونے پرسے دیتے ہیں چلو مکان ہی ہے نا پاک بی بی نو پیش کریے اے توڑے تے سوال کریں نا 5 بھیرا ہومن نا 5 بھیرا ہومن وچو دلیر کوئی ہوندے جڑا چمہ بھیراواں دا مان ہوندے جھولی چاہ کے دعا پہ منگدا اللہ نہ کرے اللہ نہ کرے کہندا او دلیر بھیرا مر ونجے تواڈی ہائے دی قسم پچھلیاں چمہ تے اوکھی بن جاوے نا تے رات تائیں مشکل دا حل نہ نکلے تے ایک بے دے گالی چ بائیں پا کے آدھن یار اکو ارمان ہے اج او بھیرا موجود ہوندا قسمت پاک سین دے غریب پتر دی ہر ضرب دے کمینہ تماچا مار کے آدھا کتھے ہی المالا کتھے ہی امان بھیرا جن دی وجہ تو 9 لاکھ تے نہ تک پہنچ آئے حسین وہ توڑے ہنجوان دی قسم ہو کھوین کرن لگا بسم اللہ وہ اکبر بدے بابے دا کہہ دی علی جائیاں توڑیاں مشکلہ حل کرن اے سب تو اوکی شہادت کی دی ہے بس ایک گل دا جواب دیو تو میں بہن دے قریب آواں آئے میں صدقے تھیواں جوانین اللہ پتر عطا فرماوے سارے جان دیو اے نہیں جڑا نہیں بولیا نہیں جاندہ سارے جان دیو سب تو اوکی شہادت حسین دے نانے دے شکل آلے دی اجان ذاکر فقط علی اکبر دا ٹرن پڑھ دے تو اڑکل برداشت نہیں ہوندہ مجلس مک جان دیئے اللہ درجات بلند فرماوے سلطان و ذاکرین بابا صابر حسین شبیل آلے او فرمائندے نے بے شک پتر دی لاش تے او کھائے حسین بے شک پتر دی لاش تے او کھائے حسین جڑا حسین سنائے نا میرا غازی زین تو لہ گئے ایک ایک قدم تے 9 نواری منہ دے باہر جھنے اکبر دا بابا واہ غربتا اجرک من اللہ بھرا دی لاش تے آ کھڑین توڑی سونی آئے دی قسم چٹی داڑی اللہ بزرگ توڑی چٹی داڑی دی قسم بھرا دی لاش تے آ کھڑین بس جملہ سننا اے 5 قدم دور بغیر بازوان دے لاشے اتھے کھڑ گئے صابرہ دا سلطان کربلا دے ریت دومہ رخساراں تھے اکھاں چی کربلا دی خاک سیدین دوکھیاں اکھی صاف کر کے نا کتھے لتھے میریاں بہناں دا مار تیری آستے میں علی دیاں دھیاں وسدے ویڑیاں چو جنگلاں چو لے کے آیا 2 گلنا کیتی ہیں نا مولا حسین بادشاہ بھیرانا بس سے 2 گلنا سنو تو بہن پہ کردہ 2 گلنا 5 قدم دور بھیرا دی لاش ایک کھبا ہاتھ تھے سجا رخسار پہ
تے سید سسکی لے کے آکھیا عباس اج میرے دو نقصان ہو گئے. پہلا نقصان ہو گئے اے نقصان حسین دا تھی گئے جے ایک بھی رمضان یتیم نہیں سڈایا تیرے لہن تے ہر بی بی نو پیا دیا ہن میں تواڈے پردے دی ضامن کوئی نہ. ہن میرا برقع زین تو لہ گئے. دوجا نقصان جوانو تواڈے ونڈے دا تواڈے حصے دا. دوجا نقصان جڑے بھراواں لے بیٹھے ہو انشاءاللہ تواڈے بھراواں دے جوڑ سلامت رہن. انج کائنات وچ کسے دے بھراواں دے جوڑ نہیں ترٹے جویں مسلمانہ حسین دے جوڑ تروڑن. اے بھراواں لے جڑے بیٹھے ہو انج نا غریب تو غریب بندہ بھی نہیں چاہندا. اتھے آواز ٹھیک ہے بھائی. غریب تو غریب بندہ بھی نہیں چاہندا جو غربت دے ویلے مینوں بھراواں دا قاتل ویکھے. این شبیر بھرا دے کٹے سینے تے سجا رخسار رکھے کھبی باں بھرا دے سینے چ رکھے تے سید سسکی لے کے پیادہ غازی. دوجا نقصان اے ہو گئے تیرے بھرا دا ایک بار اٹھ کے ویخ میری کمر ترٹ گئی ہے ہون نہیں میں ٹر سنگدا. پہلی کوشش کی تھی بس پین کرا. پہلی کوشش کی تھی بھرا نو چاہواں نہیں چاہیا گیا. دوجی کوشش ود کی تھی پترا موئے حسین بھرا نو چاہواں نہیں چاہیا گیا. جھنے نے ود کوشش کی تھی پترا موئے حسین بھرا دی لاش چاہواں نہیں چاہیا گا. اجا چوتھی کوشش اکبر دا بابا کر دے پین. المالے دی لاش کدے سجے کروٹ بدل ویندی کدے کھبے کروٹ بدل ویندی ہے. بھرا دے کٹے ہوئے گالے چ بہیں پا کے پیادہ تنوں نہیں پتا منو اکبر مکا گئے. او وفاواں دا خدا میں جو تھکا ہاں کیوں نہ چویندا ہن تڑپی بغیر بازواں دے لاش تے جڑیاں کٹیاں رگاں چو آواز آئی المالے دی وین سناواں ماتمیاں حسین آدھے نے کیوں نہ چویندا تڑپ گیا فضل دا بابا تے آقا حسین دو محاطب ہو کے المالے جڑی گل کی تھی رو کے آدھے میری لاش نہ میں اکبر نہیں. اج رو لو آج دی رات ہی مہمان ہے تواڈا پاک بطول دا پتر. آج دی رات دا مہمان ہے اکبر دا تسا بابا تواڈا. آج دی رات دا مہمان ہے 4 سالاں دی بڑھڑی سین دا بابا تواڈا. میری لاش نہ میں اکبر نہیں. تے عباس نے رو فرمایا میں وے دریا تے ٹیک کے تلیاں بوں اوکھا اکبر. آئے حسین اگلی گل اوکھی ہے اور جڑے جی لاکھ بری آدھا میں نوکرہ رو رو کے پیادہ میری لاش نہ میں اکبر نہیں. تے عباس نے رو فرمایا میں بے دریا تے ٹیک کے تلیاں بھوکا اکبر. حسین آدھن غازی پتر چاوڑے بڑے اوکھے او جو چاہیا تین کیوں نہ چاہوا. ہن تڑپی المالے دی لاش تے آواز آئی غازی آدھے تیرے گل وچ اکبر نے بھائی پائیاں تیرا پتر نے ساتھ نبھایا. رو کے آدھے میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو تھکائے سین دا. غازی آدھے تیرے پتر مارے گئے تیرے بھرا رو کے پیادے تیرے گل وچ اکبر نے بائی پایا وہ تیرا پتر نے اگلا بہنوں رو کے پیادے میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں آئے تو تھکا سین دا. رو رو کے پیادہ تیرے گل وچ
پر پائی پائی تیرا پتر لسا رکو حوصلہ علم کتھو آگے دا اتھو تائیں وین سنتے رہے ہو پچھو شہنشاہ عباس غازی جو آدھر ہے میری لاش نہ چاہو میں اکبر نہ اگو اکبر دے تسے بابے بھیراؤ کوئی جواب دیتا یا کوئی نہ تڑپ گئے اکبر دا مظلوم بابا بھیراؤ دے کٹے سینے تے ہاتھ رکھ کے پیا دے چلو اکبر وہاں تمہیں نہیں چاہدہ تے کو قاسم رو کے پیا دے تیری لاش کو چاون جنہ والا ہائے وہ دیکھیتے میں آلیا بھین رو کے پیا دے ارمان یوئے ہائے وہ دیکھ سکیویں او تیڑیا کٹیاں جڑی تے کوٹرا نسکھیں دی رہی ہے جڑی آدھی بابا نے جب چھوڑ دی رو لگئی ماتم عباس یا عباس یا عباس یا عباس یا عباس یا عباس یا عباس نہ جا غازی نہ جا غازی